او زمانے دا بادشاہ دقیانوس، آج بھی کئی دقیانوس نے، دعا کرو اللہ نے ظلم کو بچائے، بڑا بڑا ظالم، بہت پرست مشرک تے قوم بھی رج کے مشرک۔ ایک دفعہ نا یہ نوجوان میں شروع اندر کے آئے، بعد کہندے نے 3، بعد کہندے نے 5، بعد کہندے نے 7۔ ایک دفعہ اپنی قوم دے سالانہ میلے تے چلے گئے، ادو بھی سالانہ میلے لگتے سن، اج بھی لگتے نا۔ اب بابے بتو شاہ دا میلہ لگتا ہے جی سال بعد، اور فلانی سرکار دا میلہ لگتا ہے جی بارش ہوندی ہے وہ پتو والا، اس سال تے پھر بارش کوڑی آئی۔ میں بھی بڑا دھیان رکھیا جی بھلا بارش ہوندی ہے کہ نہیں، ایویں کوڑ ماردے نے، جھوٹ بولن ڈے جے کدی آ جائے اتفاق، اوے جی ہر سال ہی ہوندی ہے۔ انا للہ و انا، سالانہ میلہ۔ اے نوجوان چلے گئے، اوتھے جا کے ویکھیا قوم دیگاں پکا رہی ہے، بزرگاں دے نام دیاں نظراں نیازاں چڑھا رہی ہے، قوالیاں، ناچ گانا، رقص، شراب نوشی، ٹول ڈھمکا، چمٹے سرنگیاں، ایہی کم دینا، ایہی دینا میلے آتے، وہ تو کچھ نہیں ہوندہ۔ اے بڑے پریشان ہوئے، اتھوں نکلنا شروع کر دیں دینے، ایک ایک کر کے نکل رہے نے، نال ایک درخت ہے، او دے تھلے بیٹھ رہے نے، پہلے ایک پھر دوجا پھر تیجا، ایویں 7 بندے آکے درخت دے تھلے بہ گئے، تھوڑی دیر چپ بیٹھے رہے، ایک دوجے کو لو ڈر دے رہے کتے میرا پتہ نہ لگ جائے، علاقہ مشرکاں دائے۔ بالآخر جیڑا انہاں وچوں بہتا جری، بہتا بہادر دلیر تے سیانا، او پوچھ دے او کیویں آئے ہو؟ لوگ اپنے عرس میلے اندر مصروف نے، تسی اتھے آ کے بیٹھے ہو۔ ایک بولیا آدھا جناب قوم بڑا گندہ فیل کر رہی ہے۔ میلے لگانا گندہ کام ہے کہ چنگا؟ بولو تو صحیح، گندہ ہے نا۔ ایک ہی دی سنت ہے دقیانوس دی، نمرود دی، کافرہ مشرکہ دی سنت میلے۔ اللہ اکبر، گندہ فعل کر رہی ہے، اونا دا شرک، اونا دا برا فعل ساڑھے کلوں برداشت نہیں ہویا۔ میں تے آگے آنا، دوجے نے بھی انجا کے آتی جا چوتھا پنجواں، سارے دی گالی کو رل گئی، بولو سلائی کو رل گئی۔ آدھے نے جناب ساڑھا سارے دائی کوئی منشور ہے، ساڑھا سارے دائی کوئی نظریہ ہے، آج دے بعد اسی بھائی بھائی، آج دے بعد اسی بیلی بیلی۔ کہن لگے کسے نو دسیا جنا، انج کرو شہروں بار کی عبادت گاہ بنا لو، اتھے لوگ کے اللہ دی عبادت کر دے رہو، چند دن عبادت کر دے رہے، اور چونیاں والیا ارد گردو آن والیا توحید لکی رہندی، بولو توحید لکی رہندی، بولو نا۔
میں جدو مدرسہ بنایا کہنے لگے بورڈ لا دیو پر اہل حدیث نہ لکھے آجے، میں کہ سب تو پہلے لکھاں گا، لوگ نہیں پتا بھئی بھابی ہے، میں کہ تو لکھاں گا انشاءاللہ۔ بولو توحید لکھی رہندی، آج تک میں کدی نہیں سودا کیتا مسلک اہل حدیث تے، اللہ دے فضل و کرم آج تک میں نہیں ڈریا کسے کو لو۔ توحید لکی رہندی، بادشاہ تک گل پہنچ گئی، انہیں بلا لیا، آجو بھی بیلیو، آگئے، کوئی سلام نہیں، کوئی سجدہ نہیں، کوئی قدم بوسی نہیں، جی بادشاہ حکم، اے سنے تسی دین بدل لے ہے، کہو استغفر اللہ، سب بھی ہو گئے ہو، یہ آج دی زبان ہے وہابی ہو گئے ہو، اے جی ہو گئے ہو، اچھا بندے بن جاؤ، یا تے چھڑ دیو اے دین تے یا پھر قتل ہونے واسطے تیار ہو جاؤ۔ نوجوان آدھے نے بادشاہ مر جانا تے منظور پر بولو اللہ دی توحید نو چھڑ دینا منظور، کہو نا سبحان اللہ، تسی می ذرا بولو نا مر جانا منظور، اللہ دی توحید نو چھڑنا منظور نہیں۔ اگر کی تسی آندے آؤ، تھوڑا کی نعرہ ہے، کی تھوڑا مشن ہے، کی تھوڑا پروگرام ہے؟ سات دے سات نوجوان بادشاہ دے دربار اندر کھڑے ہو گئے تے اللہ دی توحید دا نعرہ مار دے نے، اذن اذ قام فقالوا ربنا رب السماوات والارض۔ اوے بادشاہ ناسی دقیانوس دی پوجا کرنے نہ قوم دے کسے وڈیرے دی پوجا کرنے نہ کسے حکمران دی پوجا کرنے نہ کسے قبر دی پوجا کرنے نہ حجر دی نہ شجر دی، اسی تے انہوں اپنا رب منے آئے جیڑا زمینہ دا بھی رب آسمانہ دا بھی رب لَن نَدْعُوَ مِن دُونِهِ إِلَٰهًا۔ اور بادشاہ اسی سوچ کے تیرے دربار چاہیں وڈھے جا سکنے پر اللہ نال شرک کر سکدے، بادشاہ کٹے جا سکنے پر رب نال شرک تسی بھی کہہ دے ہو، وڈھے جا سکنے کٹے جا سکنے، بول پر بولو رب نال شرک کر سکدے۔ ایسے تے بخار چڑھ جائے نا تے پیر آکھے بھی اے بی بی یہ تیرا بخار جے لانا ہے تے تاگا بن لے بان نال، وہ آندھی لیاؤ بابا جی، یہ تے تاگے بنی پھر دیا نے، کڑے چھلے پائی پھر دیا نے، استغفر اللہ، گل گل تے شرک، قدم قدم تے شرک۔ او قوم کدی بھی فلاح نہیں پا سکتی جنہوں نے اللہ نال شرک کیتا، او خاندان کدی بھی فلاح نہیں پا سکتا جدے میں شرک ہے، او گھر کدی بھی فلاح نہیں پا سکتا جدے اندر شرک ہے، او دکان کدی نہیں چل سکتی جس دکان تے شرک ہندے، سویرے سویرے قوالی چل دی ہے، یاد رکھو برباد ہو جائے گی، تباہ ہو جائے گی۔ کتھے پھر دے ہو؟ لَن نَدْعُوَ مِن دُونِهِ إِلَٰهًا لَقَدْ قُلْنَا إِذًا شَطَطًا هَؤُلَاءِ قَوْمُنَا۔ اوے بادشاہ اے جڑی ساڈی قوم ہے سمیت تیرے، اتخذوا من دُونِهِ آلِہَةً، انہاں نو رب نے رب نو چھڑ کے اور بڑے معبود بنا لے، بڑے مشکل کشا تے حاجت روا بنا لے، لولا یاتون علیہم بسلطان بین، حالانکہ نہ کول دلیل کوئی نہیں، نہ کول سلطان تے برہان کوئی نہیں۔ فمن اظلم ممن افترى علی اللہ کذبا، او بندہ بڑا وڈا ظالم ہے جڑا اللہ تے جھوٹ بولدا ہے۔
ਆਂਦਾ ਤੇ ਬੜੇ ਅੱਗੇ ਲੰਘ ਗਏ ਨੇ ਭਾਈ। ਇਹ ਨਿੱਕੇ ਨਿੱਕੇ ਨੌਜਵਾਨ ਹੈ, ਗੱਭਰੂ, ਆ ਬਾਲ ਜੇ ਹਾਲੀ ਦਾੜੀਆਂ ਹੋ ਗਈਆਂ ਨਹੀਂ ਤੇ ਗੱਲਾਂ ਵੱਡੀਆਂ ਵੱਡੀਆਂ ਕਰਨ ਡਏ ਨੇ। ਆ ਮੁੰਡਿਓ ਜੀ ਜੀ ਗੱਲ ਸੁਣੋ, ਸੁਣਾਓ ਜੀ। ਤੁਸੀਂ ਨਾ ਸਰਦਾਰਾਂ ਦੀ औलाद हो, थोड़ा माँ बाप बड़ा चौधरी है, सरदार है, अच्छे भले ने, मेरे वजीर मुशीर ने। मैं तेन फिर समझा रहा, मैं तेन मोहलत देन लग्या, जाओ चले जाओ, तुहानू छुट्टी चंद दिन मोहलत, या तो कम छड़ दिओ ते या फिर मैं तेन मार देंगा। अच्छा जी ठीक है। निकले बादशाह दे दरबार विचों, आंदे ने एक दूजे नू आंदे ने, ओए मुवाहिदो, और तौहीद वालियो, ए बहुते ने असी थोड़े आ, बोलो मुशरिक बहुते ने असी, बोलो मुशरिक, मुशरिक हुंदे ही, और बोलो हर दौर च मुशरिक। ऐ दिन जी असी चवादे आज़म, असी सवादे आज़म जी, बल्ले और सवादे आज़म। कुरान आंदा मुशरिक हुंदे ही, बेअकल बंदे हुंदे ही बहुते ने, आते ने बहुते ने असी थोड़े आ, ए तकड़े ने असी माड़े आ। इंज करो दीन भी बचाना है, तौहीद भी रखनी है। वाइज़े तदल तुम वमा याबुदून इल्लल्लाह, इथों निकल जाओ, फ़ावू इलल काफ़े, छड़ दो माँ बाप अल्लाह, और छड़ दो अपनी आराम गावां, छड़ दो अपनी शैशां, छड़ दो अपनी कोठियां, छड़ दो अपने बंगले ते महल्लात, छड़ दो अपने भाई बहना, छड़ दो अपने रिश्तेदार, छड़ दो नाज़ो नखरे, छड़ दो बेहतरीन खाने, माँ बाप की मुहब्बत छड़ दो, तौहीद बचा लो, अल्लाह दा दीन बचा लो, तौहीद बचा लो, दीन बचा लो, हक बचा लो। वफाऊ इलल काफ़े, लुक जाओ किते दूर जाके शहरों बाहर चले जाओ। इन्होंने तो निकलन दा फैसला कर लिया। आदरा तवज्जो फरमा, तफसीरां वाले ने लिखा है 7 बंदे शहरों निकल गए, कादे लई? अल्लाह दी तौहीद दी खातर। और तू ते हफ्ते बाद एक घंटा बड़ा औखा कढ़ने, आना जमात होगी 1:30 बजे पहुंच जावांगे। पक्के ही निकल गए, घरों निकल गए, अल्लाह दी तौहीद दी